لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين. قال رسول الله صلى الله عليه وآله وسلم أنا خاتم النبيين لا نبي بعدي. قال رسول الله صلى الله عليه وآله وسلم من سب نبيا فاقتلوه. قال رسول الله صلى الله عليه وآله وسلم إني تارك فيكم ما إن تمسكتم به لن تضلوا بعدي أحدهما أعظم من الآخر كتاب الله حبل ممدود من السماء إلى الأرض وعترتي أهل بيتي ولن يتفرقا حتى يردا على الحوض فانظروا كيف تخلفوني فيهما. رواہ الترمذی او کما قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم. آواز بلند سارے حضور کے غلام مل کے سونے کی ذات پہ درود نذرانہ پیش کرو. اللہم صلی علی سیدنا و نبینا و مولانا محمد معدن الجود والکرم و آلہ وبارک وسلم. نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے جڑا ساڈا امتی بلند آواز نال ساڈے اوتے درود پڑھ دے اللہ تعالیٰ اون دا دل منافقت تو پاک فرما دے. جتھاں بھی سونے محبوب تے درود پڑھن دا موقع ملے کنجوسی نہیں کرنی چاہیے. ٹھر ٹھر کے اونچی آواز نال سارے پڑھو جا الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا جد الحسن والحسین وعلی آلک و اصحابک یا سیدی یا خاتم النبیین. یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسمع قالنا اننی فی بحر ہم مغرق خذ یدی سہل لنا اشقالنا. بندہ پروردگارم امت احمد نبی دوست دار چار یارم تاب اولاد علی مذہب حنفی دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی. صدیق اکس حسن کمال محمد است فاروق ذل جاہ جلال محمد است عثمان ضیاء شمع جمال محمد است حیدر بہار باغ خصال محمد است صلی اللہ علیہ وآلہ وسلم. کوئی بن گیا رونق پکھیاں دی کوئی چھوڑ کے شیش محل چلیا کوئی پلیا ناز تے نخریاں وچ کوئی گرم ریت تے تھل چلیا کوئی بھول گیا مقصد آون دا تے کوئی کر کے مقصد حل چلیا. غلام فریدہ سب مسافر نہیں کوئی اج چلیا کوئی کل چلیا. اور کی محمد سے وفات ہونے کی محمد سے وفات ہونے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں. تمام تعریف تمام حمد و ثنا اللہ تبارک و تعالی دی ذات بابرکات دے واسطے جو خالق کائنات بھی ہے تے مالک کے شش جہات بھی. اللہ جل وعلا دی حمد و ثنا تو بعد حضور نبی اکرم شفیع امم رسول محتشم نبی مکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ عالیہ دے اندر ہدیہ درود و سلام عرض کرن تو بعد واجب الاحترام ذوی الاحتشام معزز محتشم برادران اسلام مقتدر مہمانان ذی وقار علماء کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. شریع مسئلہ ہے کہ جس ویلے کوئی مسلمان بلند آواز نال سلام کرے تے دوجا مسلمان اتنا بلند آواز نال جواب ضرور دے وے کہ سلام کرن والے دے کناں تک جواب دی آواز پہنچ وجے. الحمدللہ یہ اللہ دا کرم نہیں اساں سارے مسلمان بیٹھے ہیں. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. تقریباً میری گھڑی دے مطابق پورے 3 منٹ باقی ہیں جڑا ٹائم میں کو دیتا گیا تے انشاءاللہ آپ نے وقت دے اندر رہ کے قرآن و حدیث دے حوالے نال کچھ پیغام آپ دے گوش گزار کرے ساں. سارے احباب دعا کرو اللہ رب العالمین سارے بھائی عبد المنان صاحب جڑے جوانی دے عالم دے اندر اس جہان فانی تو رخصت ہوئے تے ہن انہوں نے مڑ کے نہیں آونا بلکہ اساں دے ونجنے ہیں جدے وہ لگے گئے کہ انا للہ و انا الیہ راجعون. دا مطلب یہ ہوئے اڑا ہو آئے ہیں ونجنے بھی نہیں ہیں. اس واسطے اتھاں رہ کے انجھے کام کرو جس ویلے ونجن دا ویلا آوے لباں تے مسکراہٹ ہوئے مسکراندہ بندے بنجے. حضرت سلطان بہو سرکار رحمت اللہ تعالیٰ علیہ دا شعر آپ پڑھ دے پانا حضرت صاحب علامہ صاحب. میں تو پہلی باری اس علاقے دے اندر آونا تھا آپ حضور دے غلام تشریف فرمائی ہوئے. میں ناقص العلم و عمل بندہ اسٹیج پہ بلا دیتا گیا حکم کیا تو میں سفر کر کے حاضر تھیاں تے ای نیت نال حاضر تھے ہیں کہ اللہ تبارک و تعالیٰ اس ہون والی قرآن و حدیث دی گفتگو دے صدقے اللہ سادہ خاتمہ وی ایمان دے فرماوے. اللہ سارے بھائی عبد المنان صاحب کو آخرت دے منزلہ ہونا واسطے آسان
آسان فرماوے. اللہ کریم جنت الفردوس دے اندر انہاں کو اعلیٰ تو عرفہ مقام نصیب فرماوے. تے حضرت سیدنا امام حسن و حسین دا جنت دے اندر آپ کو قرب عطا فرماوے. یقیناً انہاں دے والدین، انہاں دے چاچو جان، انہاں دے مامو جان، عزیز و اقارب رشتہ دار واسطے ایک بہت بڑا یہ صدمہ بھی ہے. تے اللہ تعالیٰ انہاں کو بھی صبر جمیل عطا فرماوے. تے صبر جمیل تے اللہ اجر عظیم عطا فرماوے. یہ مختصر تے وقت دے اندر کسے میدان نہ ہردا اس دا نام پکارن والا یارا کسے میدان نہ ہردا خاک ہویاں نو او دوجی واری مڑ کے زندہ کرسی وچ میدان قیامت والے یارا ہر کوئی لیکھا بھرسی اتے باپ مرے سر ننگا ہووے ویر مرن کنڈ خالی ماما باج محمد بخشا کون کرے رکھوالی اتے بھائی بھائیاں دے درد ونڈاں دے بھائی بھائیاں دیاں باواں باپ سراں دے تاج محمد اتے ماں ٹھنڈیاں چھاواں نہ کر بندیا. بزرگاں دا اپنا انداز ہے قرآن و حدیث دا مسئلہ سمجھاون دا. ساکو گھنٹہ گھنٹہ تقریرہ کرنا پونجن بزرگ دو جملے اندر ساری کہانی سمیٹ کے سمجھا دے لیکن بندہ سمجھنا اللہ ہو گیا. نہ کر بندیا میری میری اے نا میری نا تیری چار دناں دا اے دنیا میلا اتے پھر مٹی دی ڈھیری. آج دا انسان سمجھ دے کہ جڑی زمین دے اوتے میں حل چلے دا ورنہ بھاویں میڈی ہے. میں یہ سمجھی بیٹھا جڑی گڑی تے میں چڑھ کے آ بیٹھا ہے میڈی ہے لیکن حقیقت ہے یہ ساری نہیں. اکھ بند ہون دی دیر پچھلے لوگ ونڈ گن سکتے ونڈن والے جنازہ چون تو پہلے آئے کھڑے ہو سکتے اپنی ملکیت دا دعویٰ ساری بیعت چون تو پہلے کرنے کھڑے ہو سکتے. یہ دنیا دی حقیقت. نہ کر بندیا میری میری تو میں افا تو میری میری چکرے پہ کے بھرا بھرا دا گربان پکڑی کھڑے خون سفید تھی گئے بھی فلاں زمین دا چپا میڈا ہاں والد صاحب میں کو رستے دے نال اللہ کیا رہا پہلے دے کے گئے ہاں اجا میت گھر پئی ابا حضور دی ساری تے یہ حالت ہے. پیچھے میاں صاحب اتھا فرما گئے جاندی واری ڈرونا بنے ہو ہاتھ نہ لاندے ڈر دے جنہ لئی پاپ کمائے کتھے نہیں تیرے گھر دے اجو کتھے ہیں آج تو انہاں کو تو غسل دے مرد